دیا۔ حضور نے فرمایا من صلی علیہ صلاۃ تعظیما لحقی، جس بندے نے میرے حق دی تعظیم واسطے میرے تے درود بھیجیا، خلق اللہ عز و جل من ذالک القول ملکن، اللہ تبارک و تعالیٰ اس دے درود دی برکت دے نال ایک فرشتہ پیدا کردا ہے، لہو جناحم بالمشرق، جندا ایک پر مشرق وچ ہوندا ہے، والآخر بالمغرب تے دوجا پر اوندا مغرب وچ ہوندا ہے، ورجلاہ مکرورتان فی الارض السابعہ تے اون دے دوویں پیر ستویں زمین تک گڑے ہوندے نے، ورجلاہ مکرورتان فی الارض السابعہ سفلا، 7 زمیناں نے، 7ویں جڑی تھلے والی زمین ہے اتھوں تک اندے پیر پہنچے ہوندے نے، وَأُنُوكُهُ ملتویۃ تحت العرش، تے اس فرشتے دی گردن خدا دے عرش تک دے تھلے تک اتھ تک پہنچی ہوندی۔ ایسا عظیم الشان فرشتہ درود دی برکت نہ، جدو بندہ حضور تے درود شریف پڑھدا ہے تے اللہ تعالیٰ اس درود دی برکت نہ فرشتہ پیدا کردا ہے۔ یقول اللہ عز و جل لہو، اللہ تعالیٰ اس فرشتے نو حکم دیندا ہے صلی علی عبدی کما صلی علی نبی، کہ جویں اس بندے نے میرے نبی تے درود بھیجیا ہے، اے فرشتے ہن تو ایندے اوتے درود بھیج۔ فَهُوَ يُصَلِّي عَلَيْهِ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، وہ نواں پیدا ہون والا عظیم الشان فرشتہ قیامت تک اس بندے دے اوتے درود بھیجدا رہے گا جس نے کملی والے دے اوتے ایک مرتبہ درود شریف پڑھیا۔